گرامی روافظ حضرات دی کتب دا بھی مطالعہ کیتا ہے. میں بڑی بڑی کتاباں پڑھیاں روافظ دی کتب دے اندر اتنے تک آنے کہ جس جگہ تے امام علی مقام حسین ابن علی دا روزہ انور ہے، جس مقام تے جس جہاں تے وہ پاک روزہ انور ہے جتھے نواز رسول جگر گوشہ بطول نور نظر علی آرام فرما ہے. روافظ اپنی کتب دے اندر لکھنے کہ اس جگہ دے ارد گرد 30 میل تک اگر کوئی گناہگار بھی آ کے دفن ہو جائے اللہ ادھی بھی بخشش و مغفرت فرما دے سی. اللہ ادھی بھی بخشش و مغفرت فرما دے سی. تے میرے وجدان وچ ایک گل آئی، میں آکھا جے اللہ نے نواسے رسول دی ای شان رکھی ہے کہ انہاں دے روزے دے ارد گرد 30 میل تک اگر کوئی گناہگار آ کے بھی دفن ہو جائے اللہ ادھی بھی بخشش و مغفرت